کہ حفت نصرت محتاج جیندی خدا دا ایسا جوان لیے حلالیاں تے حرامیاں دی در حقیقت پہچان لیے مہربانی جناب بڑی مہربانی حفت نصرت محتاج جیندی خدا دا ایسا جوان لیے حلالیاں تے حرامیاں دی در حقیقت پہچان لیے رکوع دے وچ بھی سوالیاں دی اے جولیاں نو چا پر کرندہ جے نال بھی وے سکون آندہ ایمان تازہ ایمان لیے بڑی مہربانی ایک گواہی ہے جی کلمے پڑھن دا ثبوت دے رہے ہیں جی کہ حسین توحید رسالت دی تینو ہے کروائی پہچانے مہربانی جناب خان صاحب سپیشل حسین توحید رسالت دی تینو ہے کروائی پہچانے ودا کلمہ پڑھنا ہے احمد دا ابی طالب دا احسان ہے حسین توحید رسالت دی تینو ہے کروائی پہچانے ودا کلمہ پڑھنا ہے احمد دا ابی طالب دا احسان ہے سردار عرب تے شک کرنا ہے او کیڑا پاگل ہے انسان ہے جندے 12 پتر اماموں میں حکومت ہے عمران ہے مہربانی جی